بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج جمعرات ہے تے بارش وی جیہڑی نا صبح دی بارش، بلکہ رات دی بارش پے رہی ہے۔ تے منڈی دا حالات تہانوں دکھا رہے ہیں کہ پانی کنا کنا پانی ہے یا کس طریقے عوام جیہڑا نا اس ٹائم اتنا چکڑ ہیگا کہ کس طریقے عوام لنگھ رہی ہے۔ چکڑ بہت زیادہ ہیگا ہے اور پانی وی ہے۔ ماشاءاللہ عوام فیر وی جیہڑا ہے نا اج بلکہ لیٹ نکلی ہے۔ تقریباً اج میں جیہڑی ویڈیو ہے نا تقریباً 9:30 وجے، 9:45 وجے شروع کیتی ہے ویڈیو، کیونکہ بارش وچ میں لیٹ آیا سی، اوہدی وجہ نال، کیونکہ جیہڑے تقریباً ہے نا سودے، اوہ ہور مزید سستے ہوئے نیں، کیونکہ اگے مٹر ہیگے سی 200 روپے دھڑی، اج 350 دیاں دو دھڑیاں مٹر جیہڑے نا دے رہے نیں۔ تسی اگے ویکھو کہ کی حالات ہے، پانی کس طریقے ہے یا کس طریقے لوگ آ جا رہے نیں۔ تے انشاءاللہ اگے جاواں گے، پتہ کراں گے، ریٹاں دا وی پتہ کراں گے۔ میتھی اس ٹائم جیہڑا نا 100 روپے دھڑی وکدی پئی میتھی، کسوری میتھی جیہڑی نا اوہ 100 روپے دھڑی وکدی پئی۔ اگے دھنیا وی 100 روپے دھڑی وکدا پیا۔ تے اگے دوسری ہیگی پالک، اوہ تہانوں پتہ ہے اگے ہی 70 80، 70 80 روپے دھڑی پالک وکدی پئی اس ٹائم۔ اگے ماشاءاللہ کچھ سودیاں دا جاواں گے، اندر ضرور جاواں گے، کیونکہ جنا کو چکڑ ہے نا، بڑی مشکل ہے جان واسطے، پانی ہے، بڑی مشکل اندر جانا پیندا ہے، لیکن جاواں گے ضرور، جا کے ریٹاں دا ضرور پتہ کراں گے سارے سودیاں دا۔ ہاں جی، کشتی انشاءاللہ لیاواں گے۔ ہاں، ریٹاں دا پتہ کراں۔ چھوٹے بھائی، ایہہ چنیاں دا کی ریٹ ہے جیہڑے کڈھے ہوئے چنے؟ آپاں 250 روپے کلو، 200 روپے کلو۔ اس ٹائم 200 روپے کلو ہے۔ ایہہ لوکل دانا ہیگا، جیہڑا اچھے لگا، اوہ 400 روپے کلو، 2000 روپے دھڑی۔ اچھا، اچھا جی، ایہہ لوکل ہیگا؟ ہاں جی، ایہہ رنگ والا دانا۔ ایہہ رنگ والا دانا، یعنی کہ رنگ کیتا ہے۔ ویکھو جی، ایہدے وچ وی دو ہیں کیٹاگریاں، اک نوں رنگ کیتا ہوندا، اک رنگ توں بغیر ہوندا۔ ایہہ جیہڑا کہندا نا، ایہہ ہرواں دیاں پھلیاں کی ریٹ؟ ایہہ اوہ کیمیکل ہی تاں سانوں لئی جاندا ہے۔ اسلم ولاگ 3۔ ایہی تاں سانوں ماری جاندا ہے، ایہی تاں کمزوریاں ساڈیاں لے کے بہہ گئے۔ ایہہ کیمیکل کھوا کے تے لوکاں نوں بیمار کرن دا کم ہے۔ بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ سستیاں شیواں کھان والے کم نیں اوہ۔ ویکھو نا، اج کل نوجوان جیہڑے نا، اوہ بیمار ہوئے پئے۔ حالات جیہڑے نا، اج تقریباً بہت زیادہ ہی خراب ہیگے نیں، کیونکہ اک تاں اج لوک اجے آئے ہی نہیں ہن، لوک تاں ہن۔ لاہور دی منڈی بہت گندی ہوئی، یعنی صفائی کراؤ گئی ہے نال۔ بڑی صفائی کرائی گئی ہے۔ ہاں جی، مہربانی ہوئے گی ایہدی۔ 12 دا ریٹ پچھ۔ انشاءاللہ۔ ویکھو نا، ایہہ حالات اس ٹائم منڈی دے ہن تے سودیاں دے کی حالات ہون گے؟ جیہڑے وچارے سودا ویچن والے نیں، جیہڑے 4، 4، 5، 5 وجے دے آئے ہوئے نیں، انہاں دا کی حالات ہوئے گا؟ تے اگے وی انشاءاللہ جاواں گے، سودیاں the rate پچھاں گے، مزید پچھاں گے کہ کیونکہ جنا چکڑ ہے نا، بڑی مشکل ہے لنگھن وی، جیہڑا ہے نا، پانی وی ہے۔ اگے انشاءاللہ ضرور جاواں گے۔ ایہہ دسو بھئی کی ریٹ ہے میتھی؟ میتھی وک رہی ہے جی 200 روپے دھڑی، 150 روپے دھڑی۔ 150، 100۔ تے جیہڑا دھنیا ہے اس ٹائم؟ دھنیا اس ٹائم وک رہیا 100 روپے دھڑی۔ 100 روپے۔ تے منڈی دا حالات کی ہے اس ٹائم ہے؟ منڈی دا کیونکہ اج صبح رات دی بارش ہے تے گاہک وی بڑا گھٹ نکلا ہے، بہت زیادہ گھٹ ہیگا گاہک۔ گاہک ہیگا ہی نہیں، شام دی بارش ہے تے ایہہ 2-2 من سودا لیا تے اوویں لے کے بیٹھے آں۔ دیکھو جی، کہندے نیں من من، ڈیڈھ ڈیڈھ من سودا لے کے بالکل اوویں بیٹھے آں۔ اج کوئی گاہک نہیں آیا، کوئی کچھ نہیں آیا، کیونکہ بارش بہت زیادہ ہو گئی، اوہدی وجہ توں جیہڑا ہے نا فیر ایہہ ویکھ، تھوم وچارا ایویں پیا، اینا مہنگا، 1000 روپے کلو تھوم۔ اور بالکل۔ نہیں بھائی، میں 10 توڑیاں ویچنیاں۔ بھائی ہوری صحیح گل کیتی ہے بھئی اینیاں توڑیاں اسی ویچ لئیاں۔ ہاں جی بھائی، 10 توڑیاں ویچنیاں، شکریہ۔ ماشاءاللہ جی، اجے سودے تاں لوکاں دے اوویں پئے نیں، ہو سکدا ہے کہ گاہک جیہڑا ہے نا نکل پوے۔ گاہک دا کوئی پتہ نہیں ہے کہ گاہک شاید ہو سکدا ہے نکل پوے۔ اگے ٹماٹراں the rate اوہی چلدا پیا، 200 روپے، 250، 200، 250، کیونکہ ہن گاہک دی امید ہے، حالانکہ 10 وج چکے نیں، تقریباً 10 ہون والے نیں، تے شاید ہو سکدا ہے کہ گاہک نکل پوے۔ اج میں وی لیٹ آیا سی کہ اوویں لوکاں دے سودے پئے۔ ویکھو پوری منڈی انج جیویں سنسان منڈی پئی ہوئی ہے، کیونکہ چکڑ اتنا۔ کتنی فرش نہیں پا کے دینے، فرش پا کے دیو ساڈے۔ چکڑ جیہڑا نا، چکڑ بہت زیادہ ہے، پانی ہیگا ہے، پانی دی وجہ توں گاہک نہیں آ رہیا۔ انشاءاللہ کوشش ہو سکدا ہے کہ ہور تھوڑی دیر بعد ہے۔ میں کہنا تینوں وی پتہ لگے نا بھئی کی ہوندا ہے پانی، ہیں؟ ایہہ تاں گل صحیح اے، تاں مننی پوے گی۔ چھوٹے کھیرے دا کی ریٹ اے پتر؟ ہیں؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ 40 روپے کلو، 200 روپے دھڑی۔ دیکھو جی، اگے بڑی مشکل لنگھ کے جانا پیندا پیا ایس ٹائم، کیونکہ جڈا کو چکڑ کھوبا ہے نا، بڑی مشکل، حالات جیہڑے نا اوہ خراب۔ کسے کول ویکھ لو کہ اگر کسے کول گاہک وچارے کول کھڑا ہووے تاں بالکل اوویں بیٹھے ہون، جنے جنے سودے لے کے رات نوں اوہناں رکھے نیں اوس طریقے۔ اج تاں تقریباً ایہناں نوں وچاریاں نوں پلوں جیہڑا نا خرچے کرنے پینے۔ ہاں جی بالکل، تعاون اگر کر دین تے اچھی گل اے، تعاون کرنا سب توں اچھی گل اے۔ بیماری۔ بینگن کی ریٹ اے نا؟ بینگن اج 450 وی وکے نیں، 500 وی وکے نیں، 400 وکے۔ تے بھنڈی؟ بھنڈی اج 1900۔ کھیرا؟ کھیرا اج ویچیا 250، سوا۔ بند گوبھی؟ اوہ 150 روپے دھڑی۔ مینوں ایہہ دسو بھئی اج تک گاہک ای کونی اے۔ اللہ دا شکر اے، جنا کوئی وکنا سی ویچ لیا کہ چلو۔ کیونکہ رات دی پین لگی بارش۔ ہاں جی، 1 بجے دی شروع اے، بلکہ 11:30 بجے دی شروع اے۔ ہاں، تے ویکھ لو، فیر وی اللہ دا شکر اے، جنہاں نے اللہ تعالیٰ دی ذات دا شکر ادا کیتا اے، اوہ انشاءاللہ کوئی نہ کوئی کھٹ کے لے گئے۔ ٹھیک۔ اچھا، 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 ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ اوہنوں وی رزق دیوے۔ کیوں جی؟ ہور سر جی کی حال اے؟ سر، نیمو کی ریٹ اے؟ سر، 100 روپے کلو۔ تے آلو؟ آلو سر، 250 روپے کلو۔ 250 روپے کلو۔ دھڑی، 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 آلو VIP۔ اچھا، اچھا، دھڑی۔ ہاں جی، تہانوں بڑی گل۔ میں کہیا زیادہ موٹے نیں تاں واسطے دس رہے۔ نہیں، نہیں، آلو برانڈ اے نا، ماشاءاللہ، لال آلو نیں۔ ماشاءاللہ، السلام علیکم۔ دیکھو جی، قسمت اپنی، ہر بندے نے اپنی اپنی کمانی اے۔ رزق رب دین والا اے۔ بھاویں 18 آ جاون، بھاویں 20 آ جاون، آپاں اپنا کرنا۔ ویکھو، تسی بیٹھے نیں، تہاڈے نال کوئی ہور آ کے بہہ جاوے، رزق اوہنے اپنا کمانا۔ ہور سناؤ کی سر؟ پہلاں اک ڈیڈھا میرا ہوندا سی۔ جی، جی، ہاں۔ پچھے بیٹھے، فیر وی اللہ دا شکر اے۔ فیر وی اللہ دا شکر اے۔ دیکھو ادھر کندھاں دیکھو۔ ہاں، صحیح گل اے۔ تصویر مار کے لوکاں نوں کہ ہاں، ادھر کندھاں دے اوہنے کھلوتے، فیر وی اللہ دا شکر کردے۔ رزق رب دیندا پیا۔ سر، ادرک دا کی ریٹ اے؟ 380 روپے۔ تے چائنا تھوم؟ 600 روپے کلو۔ دیسی؟ دیسی وی ہیگا، پر دیسی بڑا مہنگا۔ ہاں، اوہدا ریٹ 1000 روپے کلو تھوم اے۔ 1000 روپے کلو ہو گیا تھوم۔ ایہہ تاں ساری اطلاع ہوندی نا کہ ساری ہاں جی، ہاں جی، بالکل ایویں گل، ایویں گل۔ ہاں، نہیں، نہیں۔ پچھے دکان تے وی جایا کر، توں وی معلومات لیا کر۔ جائی دی، میں جاندا ہوندا، اوہدے لئی جاندا ہوندا۔ ولاگ بنان۔ اچھا۔ اوہ بھائی یار تے اوہدے پہنچ گیا تے میں ویکھی اوہدے نال۔ اچھا، اچھا، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ساری انفارمیشن لے کے تے اج چکڑ بہت زیادہ اے نا۔ ہاں جی، کی خبر ملی اے؟ اج بس ویکھو، بارش اے، پانی اے، نہیں لنگھا جا رہیا، لوک بہت گھٹ آئے ہوئے نیں۔ لوک نہ ہویاں وگرے آئے نیں۔ ویکھو نا، پوری منڈی چ۔ ہماری منڈی میں بہت زیادہ دلدل ہے، تو ہماری حکومت سے اپیل ہے کہ جس طرح باہر کے کاموں کی طرف توجہ دیتے ہیں، اسی طرح یہ ہماری منڈی کا بھی خیال کرے۔ یہاں بھی لوگ بستے ہیں، یہاں بھی لوگ رہتے ہیں۔ یہ آپ اندازہ لگائیں کہ سب سے اچھی کھانے والی چیز ہے، جن کا جس کے ساتھ تعلق ہے، وہ سب سے گندی جگہ پہ پڑی ہوئی ہیں۔ تو ہماری حکومت بالا سے اپیل ہے کہ اس چیز پر ضرور نظر ڈالیں۔ ایک سال سے زیادہ ہو گیا حکومت بیٹھی ہوئی ہے، کبھی اتنی فرصت نہیں ملی حکومت کے کسی بھی رہنما کو کہ ایک منڈی کا بھی چکر لگا لے۔ باہر دیکھ۔ اج گھروں نکلا ہی نہیں ہے، کہ گھروں نکلا ہی نہیں ہے۔ اینے سودے سستے ہیں، پھر وی جیہڑا نا گاہک نہیں نکلا۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی ریٹ بھنڈی؟ ایہہ بھاجی 800۔ 800 دی۔ تے ایہہ جیہڑا ڈوڈیا ہے، چھولیا؟ ایہہ 750۔ 750۔ 750، یعنی کہ ایہہ 70 روپے پیندا ہے۔ 70 روپے۔ ہاں، سوری، 150 روپے کلو پیندا ہے۔ کلو جیہڑا نا 150 روپے ایتھے ہی پیندا ہے، ایہہ ڈوڈیا جیہڑا ہے۔ اگے تسی گوبھی آلیاں دا حالات ویکھو کہ گوبھی آلیاں دا کی حالات ہو رہیا ہے، کیونکہ اج تاں گوبھی بالکل اے نہ ہویا وگدی، نہ تاں گاہک وی نہیں ہے۔ جے کوئی اکا دکا کسے کول کھڑا ہویا ہے، نہیں تاں ورنہ گاہک تاں بالکل ہے ہی نہیں۔ اگے وی پانی ہے تے پانی دے وچ جانا بڑی مشکل جیہی گل ہو گئی ہے۔ لیکن ایہہ ویکھ لو، بالکل گڈیاں والے خالی کھڑے ہوئے۔ 100 روپے دھڑی، واجاں ماری جا رہے گاجراں نوں، تے کوئی لین والا کوئی نہیں، کیونکہ گاہک ہوئے گا تے لوے گا کوئی۔ جدوں کوئی گاہک ہی نہیں ہوئے گا تے لے گا کون؟ اوہناں وچاریاں کداں نوں واجاں مارنیاں نیں۔ اوہ بابا ویکھ لو۔ ایہہ حالات ایس ٹائم جیہڑا نا منڈی دا ہے تقریباً۔ اگے وی کوشش کردے جائی دا ہے، اگے وی چیزاں پچھدے جائی دا ہے، کیونکہ جی بارش آئی ہے، بارش نال ویسے وی لوک اج گھٹ، سبزیاں جیہڑیاں نا، سبزیاں وادھو ہے، لیکن لوکاں نے گھٹ لائیاں۔ پریشان ہے۔ جدوں گاہک ہی نہیں ہوئے گا، اوہ کہوے گا، "یار، میں تاں اج پلو کھا رہیا۔" تے گاہک وی، اوہ وی نہیں خوش ہو کے گل کردا۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ سر، کی ریٹ ہے مونگرا؟ 250۔ ہیں؟ 250 دی دھڑی۔ 250 دی دھڑی۔ ویکھو جی، کتھے 400، 500، اج 250 دی دھڑی، یعنی مفت دے حساب نال 50 روپے کلو تہانوں پے رہیا ہے، لیکن گاہک ہی نہیں ہے۔ جدوں گاہک ہی نہیں ہے تے فیر اوہناں وچاریاں کہنا کہ یار چلو خرچہ پانی بن جاوے تے اوہی بڑی اچھی گل ہے، خرچہ پانی بنا لو تے اوہی بڑی اچھی گل ہے۔ سر، منڈی دا کی حالات ہے اج؟ بہت ڈاؤن ہے۔ بہت ڈاؤن ہے، زیادہ ہی ڈاؤن ہے۔ بہت ڈاؤن۔ چل ادھر۔ اگے گوبھی the rate اج تاں اوہدے توں وی تھلے آیا، 40 روپے، 50 روپے، 40 روپے، 50 روپے گوبھی the rate ہیگا۔ کئی لوک تاں وچارے کج کے سودے جیہڑا نا نکل گئے نیں۔ دھنیا 100 دا 5 کلو وکیا۔ 100 دا 5 تاں کلو وکیا ہے، اوہ تاں تیری گل ٹھیک ہے، کیونکہ بارش جو ہوئی۔ ہاں، وکدا ہے کوئی نہیں، گاہک ہووے نا تے فیر اوہ کی کرے وچارا۔ اوہ کہندے نیں ہن گھر ہی چلے چلیے کہ یار جیہڑا ہے نا، ایتھے وی تاں خرچہ ہی کرنا ہے نا۔ ایہدا حالات ہے نا، تقریباً اوہ اج کنہاں نوں واجاں مار رہے جے، مینوں ایہہ دسو۔ ہاں، ایہہ گل سچی ہے۔ بالکل۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ معاف کرے، اللہ تعالیٰ بڑا وحدہ لا شریک ہے۔ اللہ جدوں رزق دیندا ہے، کسے نوں پتہ وی نہیں لگدا کہ کتھوں رزق آ رہیا۔